دے صحابہ تو مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ ہن جنگ احد دا موقع یار میرے نبی دے ہونٹاں وچوں خون نکلنا شروع ہو گیا امام الانبیاء زخمی نے مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ جدو میرے نبی دے کول آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دندانے مبارک زخمی ہوئے ہوئے نے میرے آقا دے ہونٹ مبارکاں دے وچوں خون پیا نکلدا ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ نے محبت دی اخیر کر دیتی یار عشق دی اخیر کر دیتی یار عشق دی حد ہو گئی یار میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں ہونٹاں تے اپنا چہرہ رکھ دیتا اپنا منہ رکھ دیتا تے نبی دے لباں وچوں نکلن والا خون چوسنا شروع کر دیتا خون چوسنا شروع کر دیتا امام الانبیاء فرمایا مالک نہ کر کی پیا کرنا ہے عرض کیتی یا رسول اللہ نہ روکیا جائے نہ منع کریا جائے میں بڑی محبت نال پیا چوسنا وا میں بڑے پیار نال پیا چوسنا وا میں بڑا بڑا عمل پیا کرنا وا میرے نبی ویکھیا میرا غلام میرے نال محبت دی انتہا پیا کردا ہے عشق دی انتہا کر پیا کردا ہے مینوں پیار نال کہہ لین دے یار لوگ باقی جنگ پہ لڑدے نے اپنی اپنی جگہ تے تلواراں پیاں چلدیاں نے جنگ دی کیفیت جنگ دا عالم نبی دے یاراں دی نظر مکھڑے تے لگی ہوئی ہے یار دیاں زلفاں تے لگی ہوئی ہے محبوب دیاں لباں تے لگی ہوئی ہے منہ تے رکھیا خون چوسنا شروع کر دیتا مالک کی کرنا ہے سرکار نہ روکیا جائے کہ تو خون چوس لیا نا سنو میرے نبی دے جملے امام الانبیاء دے غلاموں امام قسطلانی نے روایت رو نقل کیتے میرے نبی نے فرمایا وہ جے کسے نے دنیا تے جنتی چلدا پھردا ویکھنا ہووے جے کسے نے دنیا تے چلدا پھردا جنتی ویکھنا ہووے تہجداں پڑھنا لیو نمازاں پڑھنا لیو روزے رکھنا لیو حج کرنا لیو رب جانے رب قبول کرے یا ردی دی ٹوکری چ سٹ دے وے چک اپنیاں مسجداں دیاں صفائیاں چک اپنیاں نمازاں تہجداں روزے زکات اور ریاکارا چک اپنے سارے اعمال میں نے قبول کیتے صدقے جاواں قبولیت دی سند پئی ملدی ہے ادھر ہونٹاں دا خون چوسیا زبان مصطفیٰ چو اعلان ہویا فرمایا چلدا پھردا جنتی ویکھنا ہے فرمایا مالک بن سنان